امیر فرمان نے تسبیح پھری تے یار دلے نا پھرے وکیل نا تسبیح پڑھ کے چلے کٹے تے کچھ نہ کٹے وکیل نا چلیا وچ وڑ کے اسی ویکھ دے ثابت بنانی اپنی قبر وچ کھڑے ہو کے نماز پڑھدے پئے نے اسی انہاں دی بیٹی کو گھر جا کے پوچھا اے بیٹیا دس صحیح تیرے ابے جان دے عمل کی سن وہ دی کوئی عمل نہیں سی بس جدوں بھی اذان دا بلاوا آندا ہے میرے ابا جان کھڑے ہو کے نماز پڑھنا شروع کر دیندے نے میرے ابا جان تازہ وضو کر دے نے نماز واسطے کھڑے ہو جاندے نے اور میرے مصطفیٰ دی حدیث سے پاک میں کل قیامت دا دن ہوے گا جڑے میرے مصطفیٰ دے امتی وضو کردے ہون گے نماز واسطے اچھی طرح وضو کردے نے کل قیامت دا دن ہوے گا انہاں دے او اعضاء وضو دی وجہ تو چمک رہے ہون گے پیر نصیر الدین نصیر رحمت اللہ علیہ فرماتے ہیں نور آنکھوں میں تو چہروں پہ اجالے ہوں گے ارے نور آنکھوں میں تو چہروں میں اجالے ہوں گے ارے مصطفیٰ والوں کے انداز نرالے ہوں گے حضرت ثابت بنانی رحمت اللہ علیہ آدھی بیٹی آگ دیئے آدھی میرے ابا جان دے ہو تک کوئی عمل نہیں سی جدو نماز دا وقت آ رہے میرے ابا جان تازہ وضو کر کے رب دی بارگاہ کھڑے ہو جاندے نے نالے دعا کردے نے اے باری تعالیٰ اگر کسے نو قبر وچ بھی نماز دی اجازت دیتی ہے مینوں بھی نماز دی اجازت عطا فرما دے ابو سنان آدھے نے بیٹی مبارک ہوئے تیرے ابا جان نو نماز نال محبت سی اللہ نے انہاں دی دعا نو قبول فرما لیا انہاں نو قبر وچ نماز پڑھن دی اجازت دے لگی